يا دي جديرة جديرة من يا كبار دي بيبي يا دي جديرة جديرة من يا كبار دي تتو غادي رب جمالي بيبي يا دي ملح بوشا جي آنکھ اکبر مری عمر مسائے پہ مائے بی بی آدیا جگیر جگیر میرے اکبر دی تتو گادی روب جمالی بی بی آدیا ملہ پوشا بی بی آدیا ملہ پوشا جی آنکھ اکبر مگیل مل مسائے پہ مائے بی بی آدیا مولویا شام دے گریا سکے مولویا مولویا شام دے گریا تمہیں کو پتر ویر ٹورا بیبی آجے میں کو پاک تھی گیا تیری نگری دچ ایک میلی کبھار دیا جی بابا سچے جینے رہو بیبی آجے مولویا مولویا شام مولویا شام دیکھنیا ویچ میں کو پتلوی ٹرا لیا بیبی آجے میں کو پاک تھی گیا تیری نگری دچ ایک میلی کبھار دیا بیت جو لوگ عدب جب سلطان وفادی نگری ویت تھے داخلی آن کچاوے اچھا دیت کے کبرو ہرا دی کو بی بی زینب رو فرما بی بی کبری آنکھ بلا میرے راضی کی ایک پیوت ملت لا بیبی آجا ہون تھاک بھئیا میں ملائے سکتی آٹھ دویا بھئیا سکے سروا کے نارو بیبی آجا بھئیا گمرا بھئیا گمرا میں دے راضی تم ایک بھیل تے ملت لا دے بیبی آجا ہون بیبیا دے ہوں تھک بیا نہیں ملائے سکتی آٹھ دویا بیبیا مسلمان آدھی کم زلفی سادات کو خون نوا گئی چودہ سو سالے کہیں نہیں پوچھیا کیوں شام چھے عدب دا مسلمان آدھی کم زبیا سادات کو خون روا گیا چودہ سو شام چھے نجمہ کہیں نہیں پوچھیا کیوں شام چھے آن دماغ ماغے تیرا چرم بطول دی تھی رہا تیرا ان کا پنجا چھوڑ بھلا گیا میرے پاس رکھ
مسلمانا دی کمزر تھی سیدہ دے جادہ تھی بی بی والی جمعہ مسائب دا پڑھ دا او بطر دے والی چار سا جا راتن میرے پاس ایک سمجھنا چار سا راتن اللہ وطن دے والے مکان دے چھاتے رووے آ اتنا رووے آ پرنالے وچو خون وہ جلے آ میرے پاس دیکھی میرے پاس پرنالے وچو خون وہ جلے آ سیدہ دا اجازت رسو تجاب دی ماں وطن دے والے رت رووے آ پچی محرم دا دی بغیرت مسلمان تجھے رت رومن والے امام کو زہر دیتی اجازت ہے زہر ملیس دروازہ دیان کھڑے ہنکر مار کیا دے باگ کے دماغ تکتے بیٹھ رویا دروازہ کھول بی بی دروازہ کھولے سردار دے چہرت پہ یزید عدوات گھات بک کے اب یہ چھت کے تیری کنید میں بھول دیا یا زہر مل گئی ہے سمبلا سمبلا زہر مل گئی بستر بن گئے سجل اڑ دے خون دی الٹی کبل اڑ دے خون دی الٹی میرے پاس نے کیلا واسطے تھکی رہا باقر امام قریب آئے حکر مار کیا دے بابا تیرے جگر کو زہر کھا گئی ہے بابا حکم دے رہے میں تیرے جگر دا علاج کرا علاج علاج لائے اور صحیح آزاد ہے چکے خون دے وقت پہن پتر کو حال نہ رائے رو کے میرے امام دا درد بھرا وین کرتے سیدہ دے نبی مک گئی مرد بیماری دی میرا نہ کر پتے پتر سیدہ دے میرے جگر کو کھا بازار گئی میرے جگر کو کھا میرے جگر کو کھا کھا بازار گئی تو تی پائم کم دادا دے سیدہ دے میں کو نہیں بھول دا جرس میں نے لٹیا میں کی بیبا پھیر دا سیدہ دے پندہ جو میں چاہتا سیدہ دے پندہ میں دے پیو دے پینا کیا دے بابا نات کیوں رو دے بابا نات کیوں رو دے سیدہ دے جائے مستور دے سر تم برکا لے بنیا وچ بازار سجدہ دے لئی تراں تے کافر لے بے دے جو تے جاگے